محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورا سیالکوٹ. رابطہ محمد علی 030061337113. محمد عثمان 030061711415. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ماشاءاللہ. جڑے حضرات باہر تشریف فرمائن، میری گزارش ہے کہ او ذکر مصطفیٰ اور ذکر خدا سنن واسطے اندر تشریف لے آؤں. دوسری گزارش یہ ہے کہ تھوڑا تھوڑا نا روشنی بڑی ویسے تیز ہے، تھوڑا تھوڑا کدی اگے آ جاؤ نا، تھوڑا تھوڑا، کیونکہ ساتھی پیچھے آ رہے ہیں. ماشاءاللہ جی تھوڑی تھوڑی حرکت فرما لو. اللہ تعالیٰ جزائے خیر دے تو انہوں. نعرہ تکبیر. پچھے آلے بھی بول پاؤ تو انہوں کی ہو گیا ہے. نعرہ تکبیر. تاج و تخت ختم نبوت، تاج و تخت ختم نبوت. نعرہ تکبیر. آج کا یہ پروگرام میرے محترم بھائیوں، بزرگوں، دوستوں، میرے نوجوان عزیز بچوں نے، کوٹلی بھٹا کے غیور اور مجاہد بچوں نے یہ منعقد کیا ہے. آپ حضرات نے یہاں تشریف لا کر ان کی حوصلہ افزائی فرمائی ہے. اللہ تعالیٰ آپ کا آنا قبول و منظور فرمائے، اور اللہ ان بچوں کے اس کام کو قبول و منظور فرما کر ان کو اور ہمت اور توفیق طاقت عطا کرے. بہت دل خوش ہوا ہے الحمدللہ، ورنہ آج کا نوجوان آپ کو پتہ ہے کہ وہ کس کس کام میں پڑا ہوا ہے. بابا محمد حسین ذرا دھیان کر، توجہ کر. آج کا نوجوان کس کس خرافات کے اندر، کن کن گناہوں کے اندر اور کس کس معاملے کے اندر پڑا ہوا ہے. یہ تو بھائی باہر چپ رہے، خاموش رہے بھائی. یہ تو اللہ کا شکر ادا کریں کہ جن نوجوانوں کو میرے اللہ نے اپنے دین کے لیے چنا ہے اور دین کے کام کے لیے قبول فرمایا ہے. اللہ تعالیٰ ان میرے بچوں کی جوانی میں برکت عطا فرمائے، اور اللہ رب العزت ان کو اور ہمت توفیق عطا فرمائے. میں مولانا محمد امیر معاویہ صاحب کا بھی شکریہ ادا کرتا ہوں کہ الحمدللہ ہماری دعوت پر مان صحرا سے اتنی دور کا سفر فرما کر تشریف لائے ہیں. خوش آمدید کہتا ہوں اپنی طرف سے بھی اور جلسے کی انتظامیہ اور کوٹلی بھٹا والوں کی طرف سے. بلا تاخیر اب میں گزارش کروں گا جناب حضرت مولانا محمد امیر معاویہ صاحب کی خدمت میں کہ وہ اپنے مخصوص انداز میں بیان فرمائیں. جناب مولانا محمد امیر معاویہ صاحب. الحمدللہ رب العالمین، والصلاة والسلام على سید الرسل والصلاة والسلام على سید الرسل وخاتم الانبیاء. ماشاءاللہ وخاتم الانبیاء والمرسلین. سبحان اللہ. وعلى آلہ وأصحابه أجمعين.
أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم صدق الله العظيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين محمد مصطفیٰ آئے بہاراں مسکرا پیاں محمد مصطفیٰ آئے بہاراں مسکرا پیاں کھڑے نے پھول تے کلیاں ہزاراں مسکرا پیاں اور ازل تو جیڑیاں مایوس سن قربت دی لذت تو قدم رکھیا نبی سونے تے غاراں مسکرا پیاں اور کھڑے سن منتظر سارے نبی اقصیٰ دی مسجد وچ کھڑے سن منتظر سارے نبی اقصیٰ دی مسجد وچ امام الانبیاء آئے قطاراں مسکرا پیاں
یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ تمام احباب محبت نال ایک مرتبہ با آواز بلند درود شریف پڑھ لو۔ اللہم صلی علی سیدنا گلاس اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی۔ جڑے حضرات نے درود شریف پڑھیا ہے ثواب دی نیت نال دونوں ہاتھ کھڑے کرو۔ اللہ پاک قبول فرمائے۔ جنہ دوستاں نے درود شریف پڑھیا ہے دونوں ہاتھ اٹھائے نے انہاں آگے گزارش ہے کہ خالصتاً اللہ دی رضا واسطے ثواب سمجھ دیا ہویاں ایک مرتبہ با آواز بلند پھر درود پاک پڑھ لو۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم۔ انک حمید مجید رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی۔ انتہائی واجب الاحترام قابل صد احترام معزز محترم سامعین حضرات علماء کرام، بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، کوٹلی بھٹا دے غیور باشعور مسلمانوں، دین دی نسبت نال تواڈی اس پروقار عظیم و شان کانفرنس دے اندر اج پہلی مرتبہ تواڈے نال چند گزارشات عرض کرن دا موقع ملیا ہے۔ دعا ہے رب العالمین میرا تے تواڈا سب دا اس پنڈال دے اندر جمع ہونا قبول فرمائے، اور جیڑی ایک نوجوانہ دی ٹیم نے اس پروگرام دا اہتمام کیتا ہے، اللہ تبارک و تعالی انہاں دی اس کاوش نو اپنی بارگاہ چ قبول فرمائے۔ مینوں جس وقت دا میں سٹیج تے آگے بیٹھا ایک احساس بڑی شدت نال ہو رہا ہے کہ انج لگتا ہے کہ تساں ایک تاریخ دے وچ دو جلسے رکھے نے، ایک جلسہ اس پنڈال تے دوسرا ماشاءاللہ باہر ہو رہا ہے، تے پنڈال ایک ہی ہے سارا، یہ دے وچ کو دو جلسے شروع ہوئے نے۔ اصول تے ضابطہ یہ ہوندا ہے کہ جنی دیر تک کسے گل نو غور نال سنیا نہ جائے اونی دیر تک وہ گل بندے دی سمجھ اچ بولو بھائی سمجھ آ رہی پنجابی دی کہ اردو شروع کر لاں؟ پنجابی ٹھیک ہے نا؟ جنی دیر تک کسے گل نو بندہ غور نال سن نہ لوے اونی دیر تک او گل سنن والے دی سمجھ اچ
بولو یار نہیں آؤندی۔ میرا ارادہ ہے کہ میں اشتہار دے دیتے ہوئے عنوان دے مطابق اپنا حصہ پاواں، لیکن ایک مثال، تسی ماشاءاللہ عام طور تے بساں گڈیاں لاریاں سفر کر دے ہو، تو انہوں پتہ ہے کہ کئی دفعہ بندہ گڈی چ بیٹھا ہوئے تے کوئی گڈی چ کوئی بندہ نواں آ جاندہ سامنے، کسے دے ہاتھ چ منجن ہوندا ہے، سرما ہوندا ہے، پھکی ہوندی ہے، دوائیاں بیچن آ جاندے گڈی چ، تے او جڑی 10 یا 20 روپے دی پھکی ہے یا سرما ہے، انی دیر تک وہ ویچن والا اپنا سرما نہیں ویچدا جنی دیر تک پوری گڈی دا دھیان اپنے ال نہ کرا لوے۔ کی خیال ہے؟ انجی ہوندا ہے نا؟ تے بھائیو جے 10 روپیاں دا سرما توجہ تو بغیر نہیں وکدا تے میں نبی دی ولادت دا مقصد بغیر توجہ تو کیویں دس سکنا وا؟ او دے لئی تانوں توجہ کرنی پائے گی۔ اگے ہی سمجھنے چ ایڈی وڈی غلطی ہوئی ہے کہ ساڈی توجہ گلیاں تے بازاراں ال ہو گئی ہے، ٹھیک ہے؟ تے جے اسی صحیح طرح سمجھ جاندے نا حضور دی آمد دے مقصد نو، تے میں گل دعوے نال کہنا کہ اللہ دی قسم اج دن پاویں 9 دا ہوئے، پاویں 8 دا ہوئے، تے پاویں 12 ربیع الاول دا ہوئے، اس دن نو ساڈا دھیان بازاراں ال نہ ہوئے، اللہ دے گھر ول ہوئے تے مصطفیٰ دی سیرت ال ہونا جو۔ یہ گل درست ہے کہ میں کوئی ہوائی گل نہیں کیتی، ایک او میں گل کیتی ہے کہ جنوں تسی بھی سمجھ دے ہو تے اسی بھی، محبت بھی یہی ہے۔ تے کی خیال ہے؟ مسلسل سفر تقریراں تے نیند دا پورا نہ ہونا او تانوں میرے گلے تو محسوس ہو رہا ہونا ہے۔ میں کوشش کراں گا کہ چونکہ لمبا سفر کیتا ہے آیا تے میں حاضری اپنی لواواں، تسی تھوڑا جا اپنے جاگن دا ثبوت دیو، اے دسو کہ حضور دا میں نام لواں تے کی آکھو گے؟ یار جنی تہاڈی تعداد ہے اس حساب تے پوری کوٹلی پٹیاں چ آواز جانی چاہیے، تے کیوں اسی کوئی غلط کام تے نہیں کرتے؟ حضور تے درود ہی پڑھ رہے ہیں نا، نبی علیہ السلام تے درود پڑھنا یہ دی بڑی فضیلت ہے، بڑی یہ دی شان ہے، بڑا یہ دا مرتبہ ہے۔ جی میں یہ درود آپ اچھا ہے، جڑا انہوں پڑھ دا ہے انہوں بھی اچھیاں کر دیندہ ہے، تے اس ارادے تے اس نیت نال کہ اللہ سانو بھی وہ مقام عطا فرمائے۔ دیکھو حدیث پاک دا مفہوم ہے، اللہ فرماندے نے کہ جیڑا بندہ میرے محبوب صلی اللہ علیہ وسلم تے درود پڑھے، کی کرے؟ درود شریف پڑھے، اسی اس بندے نو ایک انعام عطا کرنے ہیں۔ وہ انعام کیڑا؟ اللہ فرماندے نے وہ بندہ ساڑھے کولوں پاویں کچھ منگے تے پاویں نہ منگے، اسی ساریاں ضرورتاں بن منگیاں ہی پوریاں کر دینے ہیں۔ کیونکہ جڑا درود شریف ہے نا، یہ بھی اصل اللہ پاک کی ایک دعا ہے۔ بندہ کہتا ہے اللہم صلی علی، ٹھیک ہے؟ درود شریف دا سب تو پہلا لفظ کیڑا ہے؟ اللہم۔ گویا کہ بندے نے آج کر کے دووے ہاتھ جوڑ کے درود شریف دے وچ بھی اے اظہار کر دیتا ہے کہ یا اللہ میں منگن والا تے تو میرا داتا ہے۔ بولو یار ساڈا داتا کون ہے؟ مشکل کشا کون ہے؟ حاجت روا کون ہے؟ نفع و ضرر دا مالک کون ہے؟ میں اس گل نو تھوڑا جا اگے جا کے مزید اپنے انداز کھولاں گا جے گلے نے ساتھ دیتا تے انشاءاللہ، لیکن تہاڈی توجہ بھرپور چاہیے، غور کرنا۔ حضور علیہ السلام دا نام سنو تے محبت نال کی آکھو گے؟ سارے بولو یار، سارے بولو صلی اللہ علیہ وسلم۔ انشاءاللہ العزیز عام فہم سادیاں لفظاں میں گل کر رہے ہیں تے کوئی گل سمجھ آئے تے دل تے دستک دے تے محبت نال کی آکھو گے؟ بولو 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 ذرا اور زور لا دیو۔ جزاک اللہ۔ میرے معزز سامعین، اللہ پاک نے 1,24,000 انبیاء علیہم السلام دنیا تے بھیجے،
کوئی نہیں پہلے انہاں دی سن لو میں پھر اپنی گل کر لینا جنہوں بلایا وہ چلے جاؤ ہے بھائی تہاڈی توجہ سبحان اللہ آکھو میں گل کراں توجہ ہن 1,24,000 کم و بیش پیغمبر اللہ نے دنیا تے کلے لمبی گل نہیں کوئی خطابانہ جملے نہیں کوئی ملمہ سازی نہیں کوئی مسائل دا استنباط نہیں صرف ایک جملہ مینوں انج لگدا ہے جی میں اللہ نے آکھیا ہوئے گا نبیو دنیا تے جاؤ تے جا کے تے لوکاں دیاں دلاں تے انج کر کے محنت کرو کہ اے دل صاف بھی ہو جان تے پاک بھی ہو جان نبی حضرت آدم آ گئے نوح علیہ السلام آ گئے ابراہیم علیہ السلام آ گئے حضرت موسیٰ و عیسیٰ قرآن سب دا تذکرہ سارے نبی آئے آ کے اپنے اپنے وقت دے مطابق اللہ دے دیتے ہوئے مشن نو سامنے رکھ دیا ہویا کسی علاقے دا کوئی نبی کوئی کسی خطے دا نبی کوئی کسی شہر دا نبی کوئی کسی دیہات دا نبی کوئی کسی پنڈ دا نبی تے کم ہر نبی نے ایک ہی کیتا ہے کہ لا الہ جنو جنو کلمہ ہوندہ پڑھ لو لا الہ پھر پڑھو لا الہ الا اللہ سارے نبیاں محنت کی تھی لفظ لا الہ الا اللہ دیاں ضرباں لاندے گئے تے اگوں جیڑے دل نے اس کلمے نو قبول کیتا اللہ فرماندے نے ایسا اس دل نو تو کے رکھ دیتا ہے کی کیتا ہے ایسا دل نو جے میں آسان لفظ آج گل کراں تے معنی اے بنے گا میں نو انج لگدا جی میں مولانا فاروقی صاحب اللہ پاک نے آکھیا ہونا ہے نبیو جاؤ دنیا تے جا کے نہ لوکاں دے دلاں تے محنت کرو تاکہ انہاں دے دل اس قابل ہو جان کہ جدا بھی دل صاف ہوئے وہ میرے سامنے آ کے کھلو کے آکھے کہ یا اللہ پتر چاہید ہے تے اساں عمر اللہ نہیں ویکھنا عمر پاویں 100 سال بھی ہوئے بیٹے دیاں بشارتاں عطا کر دئیے بیٹا دینا والا کون اچھی بولو میرے معزز سامعین سارے نبی آئے اپنے اپنے وقت دے مطابق اپنے اپنے علاقے تے اللہ دے دیتے ہوئے مشن دے مطابق گفتگو کر دے رہے تے آؤ میں ذرا گل تھوڑی جی کھولنا چاہنا میں کیا میرے پروردگار میں دیکھ رہا میں ہسٹری آف اسلام دا مطالعہ کرنا میں قرآن کریم دیکھنا میں احادیث دیکھنا میں سیاستہ دیکھنا میں تاریخ پڑھنا میں سیرت دیکھنا مینو ہر موقع تے نبی محنت کر دے نظر آ رہے نے کسے نبی نو لوکاں نے ماریا لیکن نبی نے لا الہ الا اللہ نہیں چھڑیا کسے نبی تے لوکاں نے ظلم کیتا لیکن نبی نے لا الہ الا اللہ نہیں چھڑیا کسے نبی نے اپنے ننگی پیری ملک چھڑ دیتا کسے نو آرے تھلے رکھ کے چیر دیتا گیا کسے نو جناب والا جلدے کڑا دے وچ جلا دیتا گیا لیکن پروردگار اے سارے نبی محنت کر کے گئے نے نتیجہ کی آیا ہے رزلٹ کی آیا ہے چند ایک مومن چند ایک مسلمان اللہ فرماندے نے 1,24,000 محنت کر کے گئے نے تے اینے لوگ سامنے مومن بن کے نہیں آئے ہون ذرا آمنہ دے چاننو آن دے بولو بولو گل کراں ہون ذرا عبداللہ دے درے یتیم نو آن دے ہون ذرا جانے دو عالم نو آن دے یا اللہ اے تیرا نبی آئے گا پھر کی ہوئے گا اللہ فرماندے نے باقی تے محنت کر کے گئے نے ایک نبی کھلو گیا تے کہنے لگا یا اللہ میں 950 سال اعلان کیتا ہے کنی دیر 950 سال گل کیتی ہے لیکن یا اللہ اوہی 80 تے 82 بندے مومن بن کے سامنے آئے نے توجہ رکھنا یار میرا جملہ بات لمبی ہو گئی میرا جملہ اللہ فرماندے نے ٹھیک ہے تو اڈی محنت بھی قابل قبول ہے لیکن آؤ میں تو انو او بخاواں یا اللہ یہ کون ہے فرمایا یہ دیاں زلفانو تکو تے واللیل نظر آئے گا ولادت مقصد ولادت مصطفیٰ دا جلسہ ایڈا چوپ ہو کے نہیں سنی دا ذرا بولنا پہندہ ہے اے دی زلفنو تکو تو انو واللیل نظر آئے گا اے دے چہرے نو تکو
वज़ुहा नजर आएगा। नहीं नहीं होर गल करना, एदियां अखियां नू तको विच मा ज़ागल बसर दा कजला नजर आएगा। एदे सीने नू तको अलम नाशरा नजर आएगा। नहीं नहीं मैं गल थोड़ी जी होर खोलना, एदे माहौल नू तको अबू बकर नजर आएगा, किधरे उमर नजर आएगा, किधरे उस्मान नजर आएगा, किधरे अली नजर आएगा, किधरे तलहा नजर आएगा, किधरे जुबैर नजर आएगा, किधरे बिलाल नजर आएगा, ते किधरे तड़पदे होया जलदे होया कोलिया ते बैठा बिलाल नबी दे दीन नू इंज करके पिलाता नजर आएगा कि मारन वाला मारेगा लेकिन बिलाल कोई गल करेगा आहादुन। बिलाल की आखेगा आहादुन। ते फिर तारीख लिखन वाले मजबूर हो गए लिखन ते कि मारन वाले मार मार के थक गए ने, ये बिलाल मार खा खा के पक गया है। मेरे मुअज़्ज़ज़ सामीन, अल्लाह तुहाडे ज़ौक़ नूं थोड़ा जिहा होर ताज़ा करे। मैं अपने अंदाज़ विच गल करना। आओ अल्लाह दा कुरान की कहंदा है, इलाहुल आलमीन ने ऐलान फरमाया, अल्लाह फरमांदे ने मेरे महबूब सल्लल्लाहु, सारे पढ़ो दुरूद। स्टेज वाले ते कोई पाबंदी नहीं, ये भी पढ़ सकते ने। अल्लाह फरमांदे ने मेरे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम जा जरा दुनिया वाल चला जा, मैं हुण इरादा कर लिया कि मैं तेरी सीरत ते तेरी विलादत दे जरिए सारे जग नू पाक करना है। ये गल ते मैं थोड़ी जी अगे जाके खोलांगा ना कि अल्लाह ने पाक कादे तो करना है, केड़ी शै तो पाक करना है। कोटली पुटिया दे रहन वाले आना जे तालिब इल्म तवज्जो होवे ते मैं अपने अंदाज च गल करना। अल्लाह फरमांदे ने सोनिया जा जरा दुनिया वाल चला जा, तू अपने कदम मक्के विच लाना ते मक्का पाक हो जाएगा। तू अपने कदम मदीने विच ला ते मदीना पाक हो जाएगा। तू अपने कदम बदर विच लाना ते बदर भी पाक हो जाएगा। तू अपने कदम ओहद विच ला ते ओहद भी पाक हो जाएगा। नहीं नहीं मेरे आ सोनिया, तू अपने रहमतां वाले कदम ए लैके जे गार वाल चला जाए ते लोकां नू कहना पवे कि मुहम्मद दा रुतबा खुदा कोलों पुछो, मुहम्मद दा रुतबा खुदा कोलों पुछो ते खुदा दी कदर मुस्तफा कोलों पुछो ते किवें रोंदा सी सोना उम्मत दी खातिर। ए गल जाके गारे हीरा कोलों पुछो। मेरे आ सोने जा जरा तू दुनिया वाल चला जा, मैं अल्लाह ऐलान करके कहना कि तेरे तबलीग दे अंदर, तेरे ऐलान नबुव्वत दे अंदर, तेरे अंदाज़े खताबत दे अंदर, तेरी तकरीर दे अंदर, तेरे जुमलियां दे अंदर मैं वो असर रखिया होया है कि जेड़ा भी एक बारी अपने कन्ना दे नाल तेरी गल नू सुन लेगा, ओ बुत्तां नू नहीं पूजेगा, ओ सिजदा सिर्फ मैनू करदा होवेगा। ओ जनाबे वाला कबरां दे सामने नहीं झुकेगा, मनता बनौतियां ते नजरां ते नियाज़ां ते चढ़ावे सिर्फ अल्लाह दे नां ते लैके आवेगा ना। ते मेरे मुअज़्ज़ज़ सामीन आ जरा तवज्जो करना, कैसा मंजर होएगा, कैसा पुरकैफ नजारा होएगा कि जदों मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम आप दुनिया वाल आ गए ते मेरे आका इंज करके मक्के विच आए ने ते सामने मुशरिकीन मक्का खड़े ने ते मेरे आका आके उन्हां सारियां दे सामने खलो गए। हुजूर सामने तुहाडी तवज्जो मेरे नाल कोई नहीं, जिस वजह तो मेरी गल टुट जाती है बार बार। नहीं ए जिहड़े माशाअल्लाह जिन्नी को मैं तकरीर की थी इन्हां चौहां बुजुर्गों ने कराई है, ठीक है। बाकी तो तुसी मेरे वांगू आराम ही पे करते हो। कहते ने एक बंदा सी मुसाफिर, इधर भी मजमा है, सुबहान अल्लाह
ماشاءاللہ کہ نہیں چلو اینا سے ادھا گھنٹہ میں ادھر منہ کر کے تقریر کر لاں گا وہ بیٹھے ذرا دور نے نا ہن میں کی کر سکنا تہاڈی توجہ ہے وہ کہندے نے بندہ سی ایک مسافر کسے پنڈ تو پہ لنگدا سی تے بوا کھڑکا کے آندا جی گھر والے پیاس لگی ہے کوئی پانی پیا دیو گھر والے آکھیا جی اسی پنڈ دے بندے ہاں اسی پانی نہیں اسی تے لسی پیانے ہونے ہاں انہاں آکھیا صحیح ہے انہاں ویکھیا چاٹی چ لسی تھوڑی سی مسافر بہتا تھکیا سی انہاں وچ تھوڑا جا پانی پا کے پیش کر دیتا ٹھیک ہے لسی ذرا بہتی ہو گئی مسافر نے ایک گھٹ لایا گلاس پراں دھر چھڑیا تھوڑی دیر تو بعد ویکھیا تے لسی تھلے بہ گئی تے پانی پانی انج ہو جاندا ہوندا ہے نا پانی پانی اتنے آ گیا لسی تھلے بہ گئی تے فروکی صاحب انہیں مسافر نے انج کر کے گلاس وال ویکھیا تے ویکھ کے کہندا عشقے بھائی تھکیا تے میں بھی بڑا تھا پر لسی میرے نالوں بھی بہت ہی تھکی ہے ٹھیک ہے تے میں اپنی گل کیتی ہے سفر میں کیتا ہے تے 10 دنوں تو کر رہا تے بڑے لمبے کر رہا مینوں کئی دن ہو گئے نے میں رات نو سو کے نہیں ویکھیا جدی وجہ تو میرے گلے دا یہ حال ہے لیکن تسی ذوق تازہ کرو میں گل پوری کراں دوویں ہاتھ چوک کے آکھو سبحان اللہ ہن توجہ طالب علم دی طرف میرے معزز سامعین کیسا منظر ہوئے گا کہ اللہ فرماندے نے اے میرے محبوب جا ذرا دنیا وال چلا جا لوگ اپنیاں منتاں تے اپنیاں منوتیاں غیر اللہ دے سامنے پیش پہ کر دینے تے میرے سونے میں تینوں اے مشن دیتا ہے نا کہ جا جا کے لوکاں نال گل کر تے انہاں نو مسئلہ سمجھا دے توجہ سارا مجمع غور طالب علم میں ابتدا دے اندر ہی اپنی تقریر دا لبے لباب عرض کرن لگا جے میں ابتدا دے اندر ہی نبی دی ولادت دا مقصد دسن لگا جے حضور انج کر کے مکے والیاں کو لا گئے سارے کھڑے نے جناب والا کوئی کسے بت دے سامنے کوئی کسے دوسرے بت دے سامنے تے میرے آقا کے گل کر دینے اوے مکے والے ہو اوے بتان دے سامنے کیوں کھڑے ہو سارے کہنے لگے اے محمد تو ذرا چپ ہو جا ساڈی اینا اگے تے اینا دی او دے اگے تو ساڈے معاملے وچ نہ بول تے حضور فرماندے نے گل سنو آؤ میں تانوں اپنا دنیا تے آن دا مقصد دسدا جاواں جے مجمع دی توجہ بھرپور میرے اللہ تے مینوں سارے غور نال پے ویندے نے ایک کاری پھر دوویں ہاتھ چوک کے سبحان اللہ میں گل کراں ہن توجہ میرے جملے نو سمجھنا میرے آقا سارے آندے کول آ کے کھلو گئے تے حضور فرماندے نے کیوں کھڑے ہو انہاں دے سامنے کہن لگے جناب اسی منگن والے ہاں اے سانو دین والے نے پتر چاہیدا ہووے اسی او دے لئی علیحدہ بت رکھیا ہویا ہے تی چاہیدی ہووے او دے لئی علیحدہ بت رکھیا ہویا ہے سانو نفع چاہیدا ہووے او دے لئی وکھرا دا بت رکھیا ہویا ہے تے میرے آقا آ کے کھلو گئے تے آ کے اپنا مشن بیان کر دیتا حضور کی فرماندے نے اے کچھ نہیں کر دے اے بگڑے سارے کام بناندا اللہ اے جڑے باہر بیٹھے نے وہ بھی کہہ دیو سبحان اللہ ٹھنڈ تے نہیں لگی میرے انگوں سبحان اللہ کھو سبحان اللہ اللہ پاک تو انو سارے انو شفا دے نا توجہ میرے معزز سامعین بابا جی میں گل کران تے لوکی کہن بڑا مزہ آ گیا مولانا فاروقی صاحب مسئلہ بیان کرن تے لوگ آکھن جی بڑی سمجھ آ گئی قربان جان میں نبیاں دے امام تو قربان جان میں امام الانبیاء تو میرے آقا مسئلہ پہ بیان کر دینے تے حضور نے کیڑی گل کیتی کی کہندے نے اللہ دے رسول اوے بگڑے سارے کم بناندا اللہ اے بگڑے سارے کم بناندا اللہ اے سارے آندی گل بناندا اللہ اے بگڑے سارے کم بناندا اللہ اے ماڑے آندی گل بناندا اللہ اے اور پتھر دے وچ کیڑے نو بھی فکر نہیں کیڑی چونٹی قرآن چ بھی ذکر ہے توجہ کیڑی نو رزق کون دیندا ہے اچھی بولو آج کل ایک اور بڑی مصیبت ہے لوگ روٹی تو ڈردے ہیں پتہ کی کہندے نے جی بچے دو ہی اچھے کی کہندے نے
بچے دو ہی اچھے. تو میں نے تسی ذرا اے دسو کہ ساڑھے نبی دیاں تیاں کنیاں سن؟ بولو نا. تو اڈی پہلی گال دا جواب تے تھے ہی ہو گیا. تے نبی علیہ السلام نے اللہ نے پتر بھی دیتے سن. ٹھیک ہے نا. حضور دے بیٹے بھی سن. میں تیری گل دا جواب دے ماں. میں کیا میرے پروردگار ایک کہندے نے جی منگائی بڑی ہے تبدیلی آ گئی ہے. یہی کہندے نے نا. پٹرول دا ریٹ دکانہ والے آپ وداندے نے تے نہ عمران خان دا لا چھڑ دے. تو میں کوئی ایڈا عمران خان دا بھی سکا نہیں. ٹھیک ہے. کیونکہ میں دیکھو جی او وزیر اعظم بنیا تے انہوں میں نہیں بنایا. ٹھیک ہے. تے جی او لے جائے گا تو انہوں میں نہیں لانا. وہ ایک نظام ہے ملک دا جڑا چل رہا ہے. لیکن سنو لوگ کہندے جی تبدیلی آ گئی. گل پٹرول دی کرو تے تبدیلی, گل گیس دی کرو تے تبدیلی, گل مہنگائی دی کرو تے تبدیلی. میں کیا میرے پروردگار ایک کوٹلی پٹیاں سمیت پورا پاکستان روڑا پیا پاندا ہے کہ ساڈے ملک وچ تبدیلی آ گئی, عمران خان دی وجہ تو تبدیلی آ گئی. یا اللہ تو دس کیویں دی تبدیلی؟ اللہ فرماندے نے اے تبدیلی عمران خان نال نہیں اوندی, میرے مصطفیٰ نال اوندی ہے. میں جگ نو ادن سجا دیتا جدن میرا نبی دنیا والے آیا سی. کیسر تے کسرا دے کنگرے ڈگ پے, غیر اللہ نو پوجن والے ایک اللہ دے سامنے آ کے اپنے نظریے بنا کے کھلو گئے کہ پتھر دے وچ کیڑے نو بھی فکر نہیں, پتھر دے وچ کیڑے نو بھی فکر نہیں. کیوں؟ کیونکہ ہر جا ہر تھا رزق پہنچاندا اللہ ہے. جڑے جڑے روٹی کھا کے آئے او آکھو سبحان اللہ. ہر جا ہر تھاں رزق پہنچاندا اللہ ہے, او ماڑیاں دی گل بناندا اللہ ہے. کنک دا موسم ہوئے تے کنک لگ جائے, منجی دا موسم تے کسے زمیندار نو پوچھ لو, جاٹی بندے ہو نا سارے, جاٹی ہو نا, کسے زمیندار نو پوچھو اے حضرت صاحب تسی منجی دے موسم میں کنک کیوں نہیں لاندے؟ آکھے گا ہوندی ہی نہیں. انجی آکھے گا نا. ادھا مجمع میرے لو پہ ویندا ہے تے ادھے آپس وچ ہی لگے نے ماشاءاللہ گلاں باتاں کرن. توجہ ہے؟ ہاتھ کھڑے کرو ہاں جنہاں دی کوئی نہیں. تسی سارے آلو نہ بولو, سارے آنو بولن دیو. ہن جنہاں دی ہے آکھو سبحان اللہ. میں انہاں نوجواناں نو مبارک دینا جنہ ایڈے کٹھن حالات دے اندر اے سونا پروگرام رکھ کے تے محبت رسول نال اپنے عشق دا اظہار کر دیتا ہے. تے تسا آن دی کمال کر دیتی. تے میرے معزز سامعین کیسا منظر ہوئے گا کہ جدو میرے محبوب علیہ السلام آپ آ کے مکے والے آندے سامنے کھلو گئے تے حضور فرماندے نے گل سنو مکے والے ہو, میں محمد ایک عقیدہ دینا چاہنا. کیڑا عقیدہ دینا چاہنا؟ کہ گنج بخشے فیض عالم ہے فقط ذات خدا. اور جڑے پیچھے ماشاءاللہ کندنل ٹیک لا کے بیٹھے نے وہ بھی کہہ دیو سبحان اللہ. اے گنج بخشے فیض عالم ہے فقط ذات خدا, گنج بخشے فیض عالم ہے فقط ذات خدا. ناک سارا پیر کامل, ناک سارا پیر کامل ہے محمد مصطفیٰ. توجہ ہے بھائی میرے معزز سامعین طالب علم الغور, کیسا منظر ہوئے گا, کیسا پرکیف نظارہ ہوئے گا کہ اللہ فرماندے نے میرے محبوبہ جا جا کے لوکاں نال گل کر تے یا اللہ میں کی کراں. جیڑی میں ابتداء قرآن دی آیت پڑھی سی او دا ایک لفظ دا معنی عرض کر دینا. اللہ فرماندے نے یتلو علیہم آیاتک, انہاں دے وچ آ کے تے قرآن پڑھ. کی کر قرآن. تے قرآن کریم پڑھن نال کی ہوئے گا؟ یا اللہ یہ قرآن ہے, یہ دے پڑھن نال کی ہوئے گا؟ اللہ فرماندے نے تو پڑھ تے صحیح
جے قرآن ابو بکر سنے گا تے اسی صدیق بنا دیاں گے جیس قرآن نو محبت نال سنن والا عمر آئے گا عمر کیا بات ہے توجہ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کیا بات ہے آپ دی اللہ پاک دی قسمیں قرآن کریم دی گل ہوئے تے حضرت عمر دا ذکر نہ ہوئے توجہ ایک قرآن نال بھی زیادتی ہے فاروق اعظم اینج کر کے آئے نے مچھاں نو وٹ دیتا ہے ہاتھ سے تلوار بڑی ہے اے اسلام لے ہون تو پہلوں بھی بڑے جوشیلے سن آ گئے اینج جناب بیٹھے نے بڑی پاورفل نے بڑے آ رہے نے اگوں ایک صحابی رسول ملے کہنے لگے عمر کی گل ہے آج بڑا رنگ لال کیتا آئی حاجی صاحب تسی کہہ دیو سبحان اللہ انہاں نو تے میرے آنگوں نیندر آئی دے توجہ فاروق اعظم کھڑے ہیں ابھی اسلام قبول نہیں کیا غالباً حضرت نعیم ملے ہیں رستے میں کہنے لگے عمر کدھر جا رہے ہیں بڑا جو مجھا نو بٹ دیتا آئی تے حضرت عمر کہیں دینے میں اج نہیں چھٹا گا کنو کہنے لگے وہ جڑا نا تو اڈا نبی اسی کہیں نے 360 کر دینے او کہیں دے لا الہ الہ الا اللہ سب پڑھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ فاروق اعظم توجہ حضرت عمر رو گئے کہنے لگے کی گل کہنے لگا عمر بڑا غصے چلے بڑا جوش ہے جانا ہے پیا کہنا میں تو اڈے نبی نو آج چھڑنا نہیں میں آج یہ کر دیاں گا وہ کر دیاں گا کیوں کہنے لگا جی اس تو کہ او ہر وقت قرآن ہی پڑھتا رہتا ہے کی کرتا ہے ہر ویلے قرآن ہی پڑھتا رہتا ہے تے حضرت نعیم فرماندے نے عمر جے تینوں اے اختلاف ہے نبی نال تے ادھر بعد جائیں پہلوں ذرا اپنے کار دی خبر لے اے قرآن تیرے کار بھی پڑھیا جا رہا ہے اے قرآن تیرے کار بھی پڑھیا جا رہا ہے حدیث پاک دا مفہوم سنو حدیث پاک دا مفہوم ہے اللہ فرماندے نے فرشتہ زمین تے ہوندہ ہے میرے حکم نال میں فرشتے نو یہ گل کہنا کہ جا میری رحمت دا پیغام لے کے فلاں کار چلا جا فرشتہ کار دے وچ داخل نہیں ہوندہ باہر کھلو جاندہ ہے توجہ باہر ہی کھلو جاندہ ہے بھئی تھوڑا جائے ڈسٹربنگ والا ماحول ختم کرو گلاں نہ کرو مینوں گل کرن دیو جڑے مہمان آئے نے تشریف رکھو تواڈی ہے توجہ جدوں کوئی باہروں آوے تو خدارا میرے لو ویکھیا کرو وہ تو تواڈے پنڈ دے بندے نے انہاں اوندیاں جاندیاں ہی رہنا آکھو ایک کری سبحان اللہ پھر کہہ دیو ذرا سبحان اللہ ہن توجہ نال میری گل سنو حضرت عمر کھڑے نے کہنے لگے عمر تو کہنا ہے کہ میں قرآن پڑھن نہیں دینا ادھر اپنے کار دی خبر لے تیرے کار بھی ہے قرآن حضرت عمر کہتے ہیں اچھا فوراً کانٹا چینج ہویا فوراً آئے آ کے اپنے کار دا دروازہ کھڑکایا تے کار قرآن دی تلاوت جاری ہے قرآن دی تلاوت جاری فاروق اعظم نے دروازہ کھڑکایا پہن نو سمجھ آ گئی کہ اے ایڈا وزنی ہاتھ میرے ویر دا ہے ایڈا پارا ہاتھ عمر دا ہی ہو سکتا ہے بڑے غصے دے نال عمر نے دروازہ کھڑکایا تے پہن نے جا کے دروازہ کھولیا عمر فوراً اندر آئے آ کے اپنے بہنوئی حضرت سعید نو گرے بان تو پڑھ لیا تے کہن لگے دسو کی پہ کر دے سو کی پہ پڑھ دے سو مینوں پتا چلے ہے کہ تسی صحابی ہو گئے ہو تسا محمد دا کلمہ پڑھ لیا ہے تسی او دے قرآن دیاں تلاوتاں پہ کر دے ہو لے آؤ گل سنو میں تو انہوں نہیں چھڑاں گا حضرت فاروق اعظم نے اپنے بہنوئی نو لٹا لیا اتوں مارنا شروع کر دیتا بہنوئی نو جدو جسم تے چوٹا آئیاں جسم چو خون جاری ہویا تے فاروق اعظم دی پہن سسٹر عمر فاروق دی دوڑ کے اگے آ گئی تے آ کے کہن لگی عمر تو کیسا ویر ہے نا دنیا دے اندر ویر تے اپنی
ਜਿਹੜੀਆਂ ਭੈਣਾਂ ਦੇ ਘਰਾਂ ਨੂੰ ਵਸਾਉਂਦੇ ਨੇ ਤੂੰ ਭੈਣ ਦਾ ਘਰ ਉਜਾੜਨ ਲਈ ਆ ਗਿਆ ਹੈ। ਵੀਰ ਤੇ ਭੈਣਾਂ ਲਈ ਦੁਆਵਾਂ ਕਰਦੇ ਨੇ ਤੂੰ ਆਪਣੇ ਬਹਿਨੋਈ ਨੂੰ ਪਿਆ ਮਾਰਨਾ ਹੈ। ਵੀਰ ਤੇ ਭੈਣਾਂ ਦੇ ਸਿਰਾਂ ਤੇ ਹੱਥ ਰੱਖਦੇ ਨੇ ਤੂੰ ਕਿਹੋ ਜਿਹਾ ਵੀਰ ਹੈ ਕਿ ਤੂੰ ਆਪ ਆਪਣੇ ਹੱਥਾਂ ਦੇ ਨਾਲ ਆਪਣੇ ਬਹਿਨੋਈ ਤੇ ਜ਼ੁਲਮ ਪਿਆ ਕਰਨਾ ਹੈ। ਤੇ ਫਾਰੂਕ ਆਜ਼ਮ ਨੇ ਫਿਰ ਮਾਰਿਆ, ਫਿਰ ਆਪਣੇ ਬਹਿਨੋਈ ਨੂੰ ਮਾਰਿਆ। ਤੇ ਹੁਣ ਉਮਰ ਦੀ ਭੈਣ ਬੜੇ ਗੁੱਸੇ ਨਾਲ ਸਾਹਮਣੇ ਆ ਕੇ ਖਲੋ ਗਈ ਤੇ ਆ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੀ, ਉਮਰ ਇੱਕ ਗੱਲ ਯਾਦ ਰੱਖੀ, ਜੇ ਤੂੰ ਆਪਣੇ ਝੂਠਿਆਂ ਪੁੱਤਾਂ ਨੂੰ ਨਹੀਂ ਛੱਡ ਸਕਦਾ ਤੇ ਅਸੀਂ ਸੱਚੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਰੱਬ ਨੂੰ ਕਿਵੇਂ ਛੱਡ ਸਕਨੇ ਆ। ਜੇ ਤੇਰਾ ਵੀ ਐਲਾਨ ਅਟਲ ਏ ਤੇ ਸਾਡਾ ਵੀ ਫੈਸਲਾ ਅਟਲ ਏ। ਜੇ ਤੂੰ ਪੁੱਤਾਂ ਨੂੰ ਨਹੀਂ ਛੱਡ ਸਕਦਾ ਤੇ ਅਸੀਂ ਇੱਕ ਰੱਬ ਨੂੰ ਨਹੀਂ ਛੱਡ ਸਕਦੇ। ਜੇ ਤੂੰ ਉਹਨਾਂ ਤੋਂ ਇਲਾਵਾ ਕਿਸੇ ਕੋਲੋਂ ਨਹੀਂ ਮੰਗਦਾ ਤੇ ਅਸਾਂ ਵੀ ਉਹਦੇ ਤੋਂ ਇਲਾਵਾ ਕਿਸੇ ਅੱਗੇ ਨਹੀਂ ਝੁਕਣਾ। ਤੂੰ ਆਪਣੀਆਂ ਮੰਨਤਾਂ ਮਨੌਤੀਆਂ ਚੜਾਵਾਂ ਤੇ ਨਜ਼ਰਾਂ ਤੇ ਨਿਆਜ਼ਾਂ ਹਰ ਸ਼ੈ ਜੇ ਪੁੱਤਾਂ ਕੋਲ ਲੈ ਜਾਣਾ ਤੇ ਸਾਨੂੰ ਵੀ ਇਹ ਸਬਕ ਮੁਹੰਮਦ ਨੇ ਦਿੱਤਾ ਹੈ ਕਿ ਇੱਜ਼ਤ ਦੇਣ ਵਾਲਾ ਸਿਰਫ ਕੌਣ ਹੈ। भैन ने बड़ी ललकार के गल कर दी थी। फारूक आजम खड़े हैं, सोच रहे हैं कि ये मेरी वो बहन है कि जो कभी सारी जिंदगी मेरे आगे बोली ही नहीं है, अज जड़ा ये बोली है कोई गल है, कोई गल। हजरत उमर खड़े हैं, कहने लगे अच्छा मैनू विखाओ हाँ तुसी की पे पढ़ते सो। इत्थों ही काम शुरू होने लगा, काम शुरू होने लगा। मैनू विखाओ की पे पढ़ते सो। भैन कहने लगी गल सुन उमर, ये जिहड़ी किताब है ना ये ते ऐसी किताब है कि ये तो इनू हाथ लाने तो पहलों जरा पाक होना पैंदा है। तवज्जो है तवज्जो। मैं कहा या अल्लाह बंदा पाक ते दिलों हुंदा है। अल्लाह फरमांदे ने चल खैर तू उत्तों हो के आ जा, विचों मैं आपे सही कर लांगा। तू उत्तों उत्तों ही सही हो के आ जा। क्यों? इसलिए कि दिल दरिया समुंदरों डूंगे ते कौन दिला दिया जाने। समुंदरों डूंगे ते रब दिला दिया जाने। हजरत उमर कहने लियाओ मैनू किताब बहाओ। पढ़ दे। मैं जड़ी इब्तदा आयत पढ़ी सी यतलू अलैहिम आयातिका, एक पूरी गल हले बाकी रहिंदी है, ओदे ते एक दलील करके गल खत्म कर देंगा। मेरे मुअज्जज़ सामीन कैसा मंजर होएगा कि जदों फारूक आजम रज़ी अल्लाह तआला अन्हु आप दी भैन कुरान लेके आ गई। और एक और बड़ा अलमिया, असा माशाअल्लाह कुरान पता कादे वास्ते रखिया है। कुरान मौलवी साहब रात का फिर दौरा पै गया है। तवज्जो मैं गल करना भाई, सारे मेरे बरादरों गुस्सा ना करया जे। कारी साहब जी की गल है? कारी साहब रात का फिर मैनू दौरा पै गया, मैं मंजी तो थले डिग पिया। अच्छा क्यों डिग्या? वो तुहानू दस्सिया ते है सी कि मैनू दौरा पैंदा है, कोई तवीज़ ही दे छड़ो। बोलो की दे छड़ो, बोलो कोई तवीज़ ही दे छड़ो। अच्छा अगो मौलवी जो मेरे वांगू होवे तो आखेगा ठीक है 5000 रुपया लगेगा, तवीज़ बड़ा पुर असर होगा, काम पूरा करेगा, भावें पहलों तो भी जाओ। अगे एक दौरा पैंदा सी, हुण दिहाड़ी च दो दो पैने शुरू हो जाएंगे। हुण काम इंजदा है। लेकिन तवज्जो अल्लाह साडे अकीदे सही फरमाए। तेरे काबे को जबीनों से बसाया हमने, सुभान अल्लाह, सारे आखो सारे। तेरे काबे को जबीनों से बसाया हमने और तेरे कुरान को सीनों से लगाया हमने।
اس گل چ کوئی شک نہیں کہ صحابہ نے قرآن دی بڑی خدمت کی تھی، لیکن میرے معزز سامعین اللہ نے قرآن اس لیے نہیں کھلیا کہ اسی نویں گڈی لئیے تے قرآن گڈی دی فرنٹ والے شیشے دے نال رکھ دئیے۔ حاجی صاحب انج کیوں کیتا جے؟ آکھن گے جناب نویں گڈی ہے قرآن ذرا حفاظت کر دے۔ میں کہا یا اللہ ذرا تو گل دسنا۔ اللہ فرماندے نے اس بندے نو ذرا گل سمجھا دے، اے قرآن تیری گڈی نو نہیں بچا سکدا، اے قرآن جناب والا تیرے گھر نو نہیں بچا سکدا، ہاں اگر بچانا چاہنے تے اس قرآن دے ذریعے اپنے ایمان نو بچا۔ اے دے وچ گل لکھیے کہ مدد دین والا کون ہے؟ جدا عقیدہ ذرا اچھی بولو۔ چلو کی یاد کرو گے کوٹری پٹھیاں آڑے ہو؟ طالب علم تو انہوں ایک دعا دے کے جا رہے ہیں، یا اللہ جیڑا بندہ اے عقیدہ بنا کے جائے آج جی رات نو دے سارے گناہ معاف کر دے۔ اے دسو کہ حاجت روا کون ہے؟ اچھی آواز نال بولو، اچھی آواز نال، صرف اللہ، صرف اللہ۔ ہاں ہاں نبیاں نو مارا پئیاں صرف رب دے نام تے، نبیاں نو گالاں کڈیاں گئیاں صرف رب دے نام تے، اے نبیاں نو آرے تلے رکھ کے چیر دتا گیا صرف اس نعرے دی وجہ تو، تے رب کعبہ دی قسمیں مارن والے مار مار کے تھک گئے نے، رب دا نام لین والے آج بھی رب دی جنت چ زندہ نے، اور نام او دا ہی باقی رہندا ہے، نام او دا ہی باقی رہندا ہے کہ جدا دین اور اسلام واسطے جدی خدمت نمایاں ہو کے سامنے آ جائے۔ تسی اج بھی ویکھ لو لوگ ہور پاسیوں نہ لیندے نے، اسی ہور پاسیوں گل کرنے ہاں۔ شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ اللہ دے بڑے ولی ہوئے نے، اللہ انہاں دی قبر نو منور فرمائے، کروڑا رحمتہ نازل فرمائے۔ حضرت شیخ بچے نے تھوڑی جی عمر ہے، ماں نے پتر نو تھوڑے جے پیسے دے دیتے تے کہنے لگے پتر جا جا کے دین دا علم حاصل کرتے، جدو پڑھ لکھ جائیں پھر گھر آویں۔ او اے دور سی، حضرت صاحب جا رہے نے اینج کر کے ایک قافلے دے وچ سوار نے، اگوں ڈاکو پے گئے، ڈاکو پے جاندے ہوندے نا بندے نو، اگوں ڈاکو پے گئے تے کٹ جو کچھ ہے جی، ہینڈز اپ، ہاتھ کھڑے، ٹھیک ہے جی، ڈاکو پے گئے، جننے قافلے والے سن سارے نو ڈاکواں لٹ لیا تے حضرت صاحب کھڑے نے، انہاں تلاشی لئی نکلیا کچھ نہ، ڈاکو پراں ٹر گئے۔ توجہ، حضرت صاحب فرمان لگے گل سنو میرے کول بھی مال ہے جے۔ لوگ پتہ کی سمجھتے ہیں؟ لوگ کہتے ہیں جی کرامت اس چیز دا نام ہے کہ پیر صاحب زندہ شیر دے اتے بہ جان، اے کرامت ہے۔ او منارے پاکستان تو چڑھ کے چھال تھلے مار دین تے ہووے کچھ نہ، اے کرامت ہے۔ اے کرامت نہیں، کرامت پتہ ہے کیڑی شے دا نام ہے؟ آؤ دساں۔ حضرت کھڑے نے، چور آ گئے، کہنے لگے تلاشی لئی، واقعی پیسے نکل آئے، کہنے لگے یار تو عجیب بندہ ہے، تو بچ بھی سکتا سے، اسا تینوں پوچھا تو کہندا میرے کول کوئی نہیں تے تو بچ جانا سی۔ حضرت پتہ کی کہندے نے؟ کہندے نے گل تے تہاڈی صحیح ہے، پر مینوں میری امی نے آکھیا سی جھوٹ نہیں بولنا۔ اللہ پاک دی قسم ہے اگر ماں اچھی ہووے تے پتر کدی قطب الدین کاکی بندا ہے، تے پتر کدی شیخ عبدالقادر جیلانی بندا ہے۔ ایک اور گل سنو، ماں ایک اپنے بچے نو لے کے مسیتے قاری صاحب کو آ گئی، کہنے لگی قاری صاحب میرے پتر نو قرآن پڑھاؤ۔ قاری صاحب نے کہا ٹھیک ہے، بچہ ہلے بالکل کم سن چھوٹا جا بچہ ہے۔ قاری صاحب آئے، کہنے نے پڑھ بسم اللہ الرحمن الرحیم، قاری صاحب نے پڑھا دیتا تے بچہ آگو کہندا ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین۔ قاری صاحب نے تے صرف بسم اللہ پڑھائیے، بچے نے پوری سورۃ الفاتحہ سنا دیتی۔ قاری صاحب نے صرف الف لام میم پڑھایا ہے تے بچے نے البقرہ سنا دیتی۔ قاری صاحب نے صرف جناب والا الف لام میم پڑھایا ہے تے قاری صاحب نے پوری آل عمران بچے نے سنا دیتی۔ تے قاری صاحب نے ماں نو بلایا، بلا کے کہندے نے اللہ والیے اے بچے نو تو لے جا، اے میرے کولو پڑھنا ہے یا پڑھان آئے۔ یہ تے بڑا ہی قرآن پہ سناندا ہے، بڑا ہی قرآن پہ سناندا ہے۔ اچھا ایک گل تے دس اللہ والیے، ایک گل کوئی عام نہیں، گل کوئی خاص ہے۔ ایک کی معاملہ ہے؟
کہ میں ایک آیت پڑھانا تے پوری سورت ہی سنا دیندا ہے؟ کوئی گل ہے؟ مائی کہن لگی، او دی ماں کہن لگی قاری صاحب گل تے اے راز دی سی پر میں تانوں دس ہی دینی ہاں کہ اے جڑیاں پہلیاں 3 صورتاں نے نا اے تے انہیں میری جھولی چ دودھ پیندیاں ہی یاد کر لیاں سن، لیکن ماں اچھی ہو تو اولاد اچھی ہوتی ہے، ٹھیک ہے؟ دینداری کے لیے ماں باپ کا نیک ہونا لازم ہے۔ اگر ماں باپ پٹھے پاسے لا دیں تے اولاد دا قصور نہیں، لیکن شعور اللہ نے دیتا ہے، قرآن اللہ نے دیتا ہے، سمجھن دی توفیق بھی اللہ دیندا ہے، تے اوہی بچہ جدو وڈا ہویا تے اللہ نے کتب الدین کاکی بنا کے لوکاں نو دس دیتا خرافات نہ کرو، میرے اولیاء اللہ بھی میرا ہی راہ بخاندے نے۔ میرے معزز سامعین آخری گل، آؤ میں گل مکدی مقامہ، وقت بڑا تھوڑا ہے، کیسا منظر ہوئے گا کہ اللہ فرماندے نے میرے سونیا یتلو علیہم آیاتکا ویعلمہم الکتاب والحکمہ، قرآن پڑھ حکمت علم بھی سکھائے نانو۔ اگلی گل سنو، ویزکیہم، اے ہے میرے نبی دی آمد دا ولادت دا آمد دا مقصد کیڑا مقصد ہے؟ اللہ فرماندے نے سونیا ویزکیہم، کی کر؟ تزکیہ کر، انہاں نو پاک کر، وچوں صاف کر، اندروں بھی صاف کر۔ ساڈے اگر وہ پائی بیٹھے نے تے میری گل دا غصہ نہ کرن، میں تنقید نہیں کرنا ہوندا لیکن گل ضرور کرنا وا۔ لوگ پتہ کی کہندے نے؟ وہ کہندے نے جی نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے نے تے پاک صرف 5 ہی ہوئے نے۔ کنے ہوئے نے؟ کی نعرہ مار دے نے 5 تن پاک۔ میں کہ یار میں تے اے فلانے کالج وچ ویکھیا ہے تے اس کالج دے وچوں پڑھ کے نکلن والے پروفیسر بڑے لائق نے، کوئی کسی جگہ تے لیکچرار لگ گیا، کوئی کسی جگہ تے ہزاراں دی تعداد ہی دنیا تے خدمت کر رہے، تے لوگ یہ گل کہندے نے بھائی اے دے چ انہاں طالب علماں دا کمال نہیں، انہاں دے استاد ہی بڑے لائق نے، اے یونیورسٹی بڑی اعلیٰ ہے۔ تے میں کہا سنو، جے پاکستان دی یونیورسٹی اینی اعلیٰ ہو سکتی ہے تے جیڑا پڑھان والا امام الانبیاء ہوئے، او دا ابو بکر بھی پاک، او دا عمر بھی پاک، او دا عثمان بھی پاک، او دا علی بھی پاک، او دا معاویہ بھی پاک، او دا حسن بھی پاک، او دا حسین بھی پاک، او دا بلال بھی پاک، او دے سارے پاک نہیں، او دی کتاب بھی پاک، او دا دین بھی پاک، او دا کلمہ بھی پاک، او دی امت بھی پاک، او دے نال لگن والے مٹی دے ذرے بھی پاک نے۔ آخری گل تے میری گل ختم، سونے دے در دے ذرے بدرو ہی لال بن گئے، سونے دے در دے ذرے بدرو ہی لال بن گئے، قدمانو چم کے روڑے ہیرے تے لال بن گئے، قدمانو چم کے روڑے ہیرے تے لال بن گئے، ہیرے تے لال بن گئے۔ اسٹیج والے سارے علماء بمائے نہ بزرگاں، اگلا شعر میں تہاڈی نظر کرن لگا جے، اور جنہاں تے پیاں نظراں رب دے حبیب دیاں، جہاں نظر محمد کا نشانہ ٹھہر جاتا ہے، وہاں اپنا تو اپنا ہے، وہاں اپنا تو اپنا ہے، بیگانہ ٹھہر جاتا ہے، اور جنات پیاں نظراں رب دے حبیب دیاں۔ میرا موضوع اگر عظمت صحابہ ہوتا تو میں وہ مقامات بتلاتا کہ جہاں جہاں پہ میرے نبی کی نظر اپنے یاروں پہ پڑی اور یاروں کے ایمان کی قسمیں اللہ نے اٹھا دی، میں وہ مقام بتلاتا، لیکن فی الوقت صرف شعر پڑھنا مقصود ہے۔ جنات پیاں نظراں رب دے حبیب دیاں، مدنی کریم دیاں، جگ دے طبیب دیاں، حضرت صدیق بن گئے۔ جے صحابہ نال پیارے تے دووے ہاتھ چوکے سبحان اللہ۔ اور جنات پیاں نظراں رب دے حبیب دیاں، مدنی کریم دیاں، جگ دے طبیب دیاں، حضرت صدیق بن گئے، حضرت بلال بن گئے۔
حضرت صدیق بن گئے حضرت بلال بن گئے قدمانو چم کے روڑے ہیرے تے لال بن گئے رب کعبہ دی قسمیں اے میرے نبی جڑیاں راواں تو گزرن او راواں بھی پاک نے میرے نبی نے جتھے اعلان نبوت کیتا اللہ نے اس مقام دیاں قسماں اٹھائیاں میرے نبی نے جنہاں دے سینیاں تے ہاتھ رکھے او سینے پاک کر دیتے لوگ میرے نبی دے لنگن تو خوشبواں سن کے دس دیندے نے کہ ایتھوں کملی والا لبے ہے آخری گل تے میری گل ختم اے دسو کہ رب نے جڑی جگہ تو اللہ دا نبی گزرے اس جگہ نو عام نہیں رہن دیتا قرآن دیاں ایتاں بنا دیتا ہے حضور مکے چاہے مکے دا ذکر قرآن چاہے سارے بولو سارے میرے نبی مدینے چاہے مدینے دا ذکر حضور بدر اچ گئے بدر دا ذکر ساریاں چھڑو حضور عرش تے گئے عرش دا ذکر ہے میں ایک مولوی نو آکیا میں کہا مولوی صاحب تسی کہیں دے ہو اسی ایتھے جلسہ رکھیا تے ایتھے بھی حضور آئے سن میں پہلوں بھی آکیا میری گل دا غصہ نہ کرنا میں گل کرنا ہونا نظریاتی اللہ آپ یاری فرمایا قائد و نظریات تسی کہیں دے ہو ایتھے بھی آئے سن میں نو کہندا بالکل آئے سن تے میں کہ اللہ تے کہیں دے نے جتھوں حضور لنگ جانو قرآن بن جاندی ہے جگہ میں پچھلے دن چکوال گیا میں نے ایک دوست کہنے لگا جی اے او گھر ہے جتھے حضور دے پیر لگے سن میں کہا بھائی مانو جھوٹ ہے کیوں کہ جے نبی دے پیر چکوال وچ لگ جاندے تے چکوال بھی قرآن بن جانا سی چکوال قرآن بنیا تواڈے پنڈ جڑا قرآن ہے تے چکوال دا نام ہے وے نہیں نہ ہے یا اللہ کیوں نہیں اللہ فرماندے نے جے میرے نبی آ جاندے پاکستان تے پاکستان دا ذکر بھی قرآن وچ آ جانا سی تے جے میرے قرآن وچ پاکستان دا ذکر نہیں تے سمجھ جاؤ کہ نبی پاکستان وچ نہیں آیا نبی مکے آیا مکہ قرآن بندا ہے نبی مدینے آوے مدینہ قرآن بندا ہے نبی عرش تے جائے عرش قرآن بندا ہے نبی عرش تے جائے عرش قرآن بندا ہے نبی ایسا دے بستر تے آوے بستر بھی قرآن بن جاندا ہے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین